پنجابی یونین تے United Journalist Forum of Pakistan ولوں معروف شاعرہ سیدہ ساجدہ بانو دے نویں شعری پراگے رموزِ عشق دا مکھ وکھالی اکٹھ پنجاب ہاؤس لاہور اندر ہویا، جس دی صدارت استاد بدرالزماں ہوراں تے نظامت ممتاز ملک ہوراں کیتی۔ اکٹھ وچ رلت کرن والیاں کتاب دی سراہنا کرن دے نال نال شاعرہ دی حیاتی دے وکھو وکھ پکھاں اتے وی جھات پائی۔ محترمہ سیدہ بانو کی شاعری گو پنجابی میں ان کی زیادہ ہے، لیکن اردو میں انہوں جو لب و لہجہ جو انہوں نے اختیار کیا، جس بھی جذبوں کا انہوں نے پرچار کیا، وہ قابل داد ہے۔ محترمہ جی بہت ہی لازوال شاعرہ ہیں۔ محترمہ جی نے چپ دیاں چیکاں لکھی تو کمال لکھی، اور جب اردو کی طرف آئیں تو رموزِ عشق لکھ کر مثال قائم کر دی۔ پنجابی زبان کی منفرد شاعرہ نے ماں بولی کے ساتھ ساتھ قومی زبان میں بھی اپنے آپ کو جدید لہجے اور پروقار طریقے سے اپنے آپ کو متعارف کروایا ہے۔ اور ان کو میں یہ کہتا ہوں، یہ بچے ہیں آپ کے، ان بچوں نے تکیے نہیں رکھنے، جائیداد کا کوئی حصہ نہیں مانگنا۔ اس نے یہ کہنا، باہر کوئی آئس کریم والا ہے، مجھے آئس کریم لے کے دو، اس نے پیسے نہیں مانگنے۔ لیکن یہ آپ کی شناخت ہے اور اس کو اللہ کا کرم ہے، اتنی اچھی کتاب ان کی بن گئی، آ گئی۔ ابھی چار پانچ چھ کتابیں ان کی اور تیار ہیں۔ اور میں نے کہا، لکھتے جاؤ، لکھتے جاؤ، لکھتے لکھتے، کرتے کرتے آدمی ہو جاتا ہے۔ اس موقع اتے مشاعرے دا آہر وی کیتا گیا، جیہدے وچ شاعراں اپنا کلام سنا کے بھرویں داد وصولی۔ ہائے فرقت کی ہے شب اور ٹمٹماتا ہے دیا۔ ہائے فرقت کی ہے شب اور ٹمٹماتا ہے دیا، کیا بتاؤں کیسے میرا جل رہا ہے یہ جیا۔ جان لے لے گی کسی دن بے رخی، تم دیکھنا۔ جان لے لے گی کسی دن بے رخی، تم دیکھنا۔ وصل کی اک شب تھی مانگی، کیا گناہ میں نے کیا؟ کیہڑی گل دا دس کھاں مان کریے، نہ توں رہنا، نہ میں رہنا۔ 100 سال وی زندگی بھاویں جی لئیے، آخرکار ہے وچ قبر پینا۔ 100 سال وی زندگی بھاویں جی لئیے، آخرکار ہے وچ قبر پینا۔ تے گڈی چڑھی ہوئی تیری لہہ جانی، پچھوں کسے نئیں تیرا ناں لینا۔ ساہ دا سیکا تھوڑا چر برداشت کرو، ہولی ہولی ٹھر کے چپ کر جاواں گا، تے میرے ہتھیں پگ پھڑا میں سونہہ کھاناں۔ میرے ہتھیں پگ پھڑا میں سونہہ کھاناں، سچے دے سر دھر کے چپ کر جاواں گا۔ درِ رسول پہ آ فقط حاضری کے لیے، یہاں سے ملتا قرینہ ہے زندگی کے لیے۔ ادھر ادھر نہ بھٹک، خیالِ خام نہ رکھ۔ ادھر ادھر نہ بھٹک، خیالِ خام نہ رکھ، نبی کی آل وسیلہ ہے بندگی کے لیے۔ گردش دے وچ جدوں ستارے ہوندے نیں، اپنے وی فیر دشمن سارے ہوندے نیں۔ بھیڑ پوے تے ایویں ڈھیری ڈھاویں نہ، بھیڑ پوے تے ایویں ڈھیری ڈھاویں نہ، دکھ تے سجنا پینگھ ہلارے ہوندے نیں۔ کجھ تے میرے چاواں ٹھگی ماری اے، تے کجھ چندرے کاواں ٹھگی ماری اے، تے ہور سی جیہڑے دھپاں ہتھوں ٹھگے گئے۔ ہور سی جیہڑے دھپاں ہتھوں ٹھگے گئے، میرے نال تے چھاواں ٹھگی۔ چپ چپیتے بہہ گئے آں، ہجراں تینوں سہہ گئے آں۔ چپ چپیتے بہہ گئے آں، ہجراں تینوں سہہ گئے آں۔ ویہڑا اکو رکھن لئی، ویہڑا اکو رکھن لئی ویر دے پیریں پے گئے آں۔ ساڈی منہ چوں ایہہ نکلی ہوئی دعائیں تینوں چا سنگ دیسن، جیہڑی حسرت نہ ہوئی میتھوں پوری کہیں توں اوہ منگ دیسن۔ جتھے نویاں چا لائیاں نی، اوہ سنگ شوقین رلائی ودا ہیں۔ ساڈی بربادی دے چن وے، کیہڑے قصے سنائی ودا ہیں۔ ہتھاں نال جو بنھی سی، اوہ دندی نئیں کھلن والی۔ تے یوسف چھڈو، اٹی لبھو۔ یوسف چھڈو، اٹی لبھو، نال برابر تلن والی۔ عابد شاہ میں اکھ نئیں مندا، ایویں سلن سلن والی۔ مجھ میں روتے ہیں ابھی سرد چراغوں کے وفود، میں تو سورج کا طرفدار نہیں ہو سکتا۔ عشق ہے، ہجر ہے، اک بحرِ جنوں ہے، تو ہے۔ عشق ہے، ہجر ہے، اک بحرِ جنوں ہے، تو ہے۔ شعر کہنا مجھے دشوار نہیں ہو سکتا۔ پالی نہیں تیری بوری دس، کتھے ای میری مزدوری دس۔ روٹی بھاویں توں سکی کھادی، ایتھے لوکاں نوں چوری دس۔ رنگ بسنتی امبروں روپ وٹا گئے نیں، کیوں رکھاں توں چھاواں نے منہ موڑ لئے؟ کیوں رکھاں توں چھاواں نے منہ موڑ لئے؟ کیہڑے سورج سوا نیزے تے آ گئے نیں؟ سچیا ربا، قہر دے بدل آ گئے نیں۔ لمیاں عمراں دے جگراتے فجر اذاناں منگدے نیں۔ موسم، رنگ تے خوشبو آذر، موسم، رنگ تے خوشبو آذر، گبھرو جاناں منگدے نیں۔ نکی دے یا وڈی دے، ربا مینوں گڈی دے۔ ماپے ماپے ہوندے نیں، ماپے ماپے ہوندے نیں، کاکا ایہہ نہیں چھڈی دے۔ تیرے لباں تے نہیں شکایت، میرے لباں تے نہیں شکایت۔ تیرے لباں تے نہیں شکایت، میرے لباں تے نہیں شکایت۔ تیرا وی کم چلدا رہندا، میرا وی کم چلدا رہندا۔ تیرا وی کم چلدا رہندا، میرا وی کم چلدا رہندا۔ اکھاں وچ نہ جذبے پھڑکن۔ آخری شعر سنا رہا ہوں۔ اکھاں وچ نہ جذبے پھڑکن، باتاں وچ رس نہ آوے۔ اکھاں وچ نہ جذبے پھڑکن، باتاں وچ جے رس نہ آوے، اس نوں سوہنا کدی نہ آکھو، جس نوں مل کے چس نہ آوے۔ اکٹھ دے اخیر اتے سیدہ ساجدہ بانو ہوراں رلتیاں دا شکریہ ادا کیتا تے اپنی شاعری سنائی۔ اور بیجیا کجھ سی، اگیا کجھ۔ بیجیا کجھ سی، اگیا کجھ اے، پتہ نہ لگا کاہدا بی اے۔ Thank you so much, thank you so much. بیجیا کجھ سی، اگیا کجھ اے، پتہ نہ لگا کاہدا بی اے۔ پیار سکھاؤندی رہی ایں بانو، پیار سکھاؤندی رہی ایں بانو، توں وی تے کجھ کیتا ای اے۔ Thank you. پیار سکھاؤندی رہی ایں بانو، توں وی تے کجھ کیتا ای اے۔ کندھوں اوہلے خبرے کی اے، لگدا اے کوئی اپنا جی۔ شاعراں ادیباں دے ایہناں اکٹھاں دا سلسلہ پنجاب ہاؤس دی پچھان اے، جیہدے وچ حیاتی دے ہر پکھ نال جڑی جنتا بھرویں رلت کردی اے۔ کیمرہ ٹیم محمد فاروق تے حسیب جوئیہ دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔